جی۔ جیہڑی زنانیاں جن پتے گڈے تے ہن تو گڈیاں پر اپنے بچے زنانیاں بٹھائی جی۔ ہاں جی۔ جیہڑی پیدل گٹھڑیاں چکا چلاں دی نا، ہاں جی۔ اوہنے اپنا برکی دتی ہے بچے نوں۔ ہاں جی۔ تے رکھ کے تلا جڑما بٹھایا تے اللہ بیلی۔ بچے نوں؟ ہاں، بچیاں نوں بٹھا جاندی۔ اوہ کیوں جی؟ اوہ نوں کہندی بھئی ایہہ بچے چکاں کہ اپنا سامان چکاں؟ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے ٹلی دے بٹن نوں وی دبا دیو نویاں لیٹسٹ ویڈیو دیکھن واسطے۔ مہادیو بابا پکڑ لیا۔ کیہنوں پکڑ لیا؟ پیر ڈاکدر نوں۔ اچھا، اچھا، اچھا۔ پکڑ لیا، گر جے گئے مکان، پھر آنی تے تلا۔ اچھا۔ اوہ لے کے وچ، تیں میرا ڈاکدر آ تے میں تینوں پاکستان ما پہنچائی دیاں۔ کہا جی، دو جی ہم، 60 جی تے مارے، جن میں تے دو رہ گئے، میں پاکستان میں جا کے کراں گے کیا؟ اچھا، اوہدے 60 جی مر گئے؟ ہاں، 60 جی مارے گئے میرے۔ اوہنے ہی مروائے؟ ہاں۔ بھئی جا کے پاکستان میں کیا کراں گے ہم؟ اچھا۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی نام ہے اپنا؟ محمد رفیق۔ محمد رفیق۔ ہاں۔ بزرگو، تہاڈا کی نام ہے؟ فقیر محمد۔ صحیح ہو گیا۔ بزرگو، اج تہاڈے کول پرانیاں 47 ویلے دیاں گلاں پچھنیاں۔ پاکستان تے ہندوستان دے جدوں تقسیم ہوئی ہے، اس توں پہلے دیاں۔ تہاڈی کنی عمر سی جدوں اجاڑے پئے؟ کوئی جی 15-20 سال۔ 15-20 سال دی؟ ہاں، مال چاراں دے۔ صحیح، صحیح۔ اچھا جی۔ کیہڑا پنڈ سی اپنا پچھے؟ چھوٹا ایرو۔ ہاں جی؟ چھوٹا ایرو۔ چھوٹا ایرو؟ ہاں۔ تے اوہدے نال کیہڑے کیہڑے پنڈ سن؟ بڑا ایرو۔ ہاں جی۔ اس کے نال پھر صدر ایرو بہرو دا تھانہ۔ اوہ وی نال ہی دا۔ صحیح۔ تے ہور نال کیہڑے پنڈ سن؟ اور رتے کھیڑا بیٹا تے بنی، کھانسوں، سونٹا، سونٹی۔ صحیح، صحیح۔ محلاں، ہیں؟ تہاڈا پنڈ چھوٹا سی کہ وڈا سی؟ چھوٹا تا۔ کنے کو گھر سی اوتھے؟ کوئی تے 40 کو، 50 ہزار، 50 کو ہوں گے۔ 40-50 گھر سی؟ ہاں۔ تے جیہڑے نال دے پنڈ سن، اوہ وڈے سن؟ اوہ وڈے دے۔ پنڈ دے وچ کیہڑیاں کیہڑیاں برادریاں آباد سی اس ویلے؟ ساڈے پنڈ ماں تو تے راجپوت یا چار گھر ہندوآں دے۔ تہاڈی برادری کیہڑی اے؟ راجپوت۔ راجپوت۔ کیہڑی گوت اے اپنی؟ چوہان۔ چوہان۔ اچھا، چوہان۔ ہاں۔ صحیح، صحیح، صحیح۔ تے مینوں دسو، اوتھے تہاڈے پنڈ دے وچ مسجداں کنیاں سی اوس ویلے؟ مسجد کوئی نہیں سی۔ مسجد کوئی نہیں سی ہے؟ نہ۔ چونترا بنایا ہویا تھا، ان مقدمہ چل رہیا تھا۔ ہاں جی؟ مسیت کا مقدمہ چل رہیا تھا۔ مقدمہ کیہدے نال چلدا سی؟ ہندوآں نال۔ اوس پنڈ دے وچ ہندو رہندے سی؟ آہو، آئے تے پنج چار گھر۔ چار پنج گھر سی؟ ہاں۔ تے اوہ فیر مسجد کوئی نہیں سی ہے اوس پنڈ دے وچ؟ بھئی یعنی مقدمہ چل رہیا تھا، مہاں پھر ڈی سی آیا تھا، وہ منظوری دے گیا تھا۔ بنا لو، اتنے محلے چلے گئے۔ صحیح، صحیح۔ ہاں۔ تے سکول ہے سی تہاڈے پنڈ؟ کوئی نہیں، سکول کوئی نہیں تھا۔ کتھے جاندے سی پڑھن تہاڈے بچے؟ مہاں پڑھاں کون تے، ہندگی پڑھاں تے بس، مسلمانی دے سکول آئے نہیں تے۔ اچھا، اچھا، سکول نہیں سی ہے۔ ہاں، سکول کوئی نہیں۔ صحیح۔ تے شہر کیہڑا نیڑے لگدا سی؟ شہر کوئی بھی نیڑے نہیں لگا تھا۔ 15 میل پٹیالہ تھا، 15 میل امبالہ تھا، اتنی سوات تھی، کوئی نیڑے نیڑے شہر نہیں۔ تحصیل کیہڑی سی تہاڈی؟ گنور۔ گنور۔ ہاں۔ تے ضلع کیہڑا سی؟ پٹیالہ۔ پٹیالہ؟ ہاں۔ صحیح۔ صحیح ہو گیا۔ تے تہاڈے بزرگ کی کردے سی اوتھے؟ واہی۔ واہی کردے سی؟ ہاں۔ ڈنگر وغیرہ رکھے سی؟ ڈنگر بھی رکھے تھے، اونٹ بھی رکھے تھے، گھوڑیاں بھی رکھی ہوئی تھی، گڈھے بھی تھے۔ اچھا، گھوڑیاں وی رکھیاں سی؟ ہاں۔ تے اوتھوں دے جیہڑے تہاڈے یار بیلی سن، سکھاں دے بچے وی ہے سن یار؟ آہو، آئے جی۔ کی ناں سن اوہناں دے؟ ان کے ناں، ایک کے ناں سادھو تھا۔ ہاں جی۔ ایک کے ناں میرو تھا، ایک کے ناں تیجا تھا۔ اچھا، سکھ سن؟ نہیں، سکھ نہیں تھے، وہ مونے تھے۔ مونے۔ ہاں، مونے جٹ۔ اچھا، اچھا۔ وہ حقہ پیواں دے۔ اچھا، حقہ پیندے سی؟ ہاں، امر سنگھ تھا۔ ہاں، ہاں۔ بال بول کوئی نہیں، وہ رکھاں دے۔ تیجا تھا لمبردار۔ اچھا، تیجا لمبردار سی۔ ہاں۔ تے مسلماناں دے وچ لمبردار کنے سن؟ مسلماناں میں کوئی نہیں تھا۔ سکھاں دا ہی سی؟ آہو، اوہی ہندو۔ اچھا، ہندو سی اوہ؟ ہاں۔ تے اوہناں دی زمین کافی سی؟ ان کی زمین کو کافی تھی۔ ہاں جی؟ ان پاس زمین زیادہ تھی، مسلماناں پاس تھوڑی تھی۔ اچھا، اوہناں کول زیادہ سی؟ ہاں، تاں کر کے لمبرداری سی۔ تہاڈے کول تھوڑی سی؟ ہاں۔ پنڈ دے وچ دربار وغیرہ وی ہے سی کسے بزرگ دا؟ کوئی دربار نہیں ہمارا۔ کوئی شے نہیں تھی۔ کوئی میلہ شیلہ، کوئی چیز نہیں؟ نہ، میلے مولے کوئی نہیں لاواں تے۔ صحیح۔ تہاڈے والد صاحب دا کی ناں سی؟ روئیا۔ روئیا۔ ہاں۔ تے دادا جی دا ناں وی پتہ ہے؟ دادے کا نام تھا ماموں۔ صحیح، صحیح۔ مام بخش۔ مام بخش؟ ہاں۔ صحیح ہو گیا۔ تے مینوں دسو، جدوں پہلے تسی واہی کردے سی، ہاں۔ جدوں 47 دی ونڈ ہوئی، اودوں تہاڈے بزرگاں نوں یا تہاڈے پنڈ والیاں نوں کداں پتہ لگا جی ہن اسی جانا ایتھوں؟ وہ پھر ہندو لگے تے کہن بھئی ساڈا تبادلہ ہو گیا۔ آ مرچاں گڈ رہے تھے۔ وہ کہا جی ساڈا تبادلہ ہو گیا، کیہاں نوں مر رہے ہیں، تم نے چلے جانا۔ ہاں۔ میں کہا، مینوں کون کھیڈن والا جمیا؟ ماری جڑاں پتال ماں۔ ہم نہیں کھیڈ سکدا کوئی۔ وہ کہا تبادلہ ہو گیا تے مسلماناں کا تے ہندوؤں کا۔ پراں والے اراں آواں گے، اراں والے پراں جاواں گے۔ صحیح۔ ہاں۔ تے کھوہ وغیرہ کنے سی پنڈ دے وچ؟ پنج۔ کیہڑے کیہڑے مشہور کھوہ سن؟ چاروں گٹھاں وچ چار کھوہ تے پنجواں جیہڑا اٹھواں تھا، چار پیلیاں، 10۔ نہیں، کنہاں دیاں پیلیاں زمیناں دے وچ سی کھوہ زیادہ؟ کھوہ تین ان کے تھے، دو مارے تھے۔ دو کھوہ تو مارے تھے مسلماناں کے۔ اچھا، مسلمان۔ تین ان کے تھے۔ اچھا، تن اوہناں دے۔ ہاں۔ سکھاں، ہندوآں دے سی؟ آہو۔ رل کر ہاں تے پرا مانگے تریو۔ اچھا، پیار ہے سی آپس چ؟ بڑا آپس میں پیار تھا۔ جو کہاں تھے سو مننا تھے۔ اچھا۔ مارا بڈھا بلکن بیاہ شادی میں بھی اسی نوں لے جاندے۔ بھئی تنے لینا ان کا سامان۔ اچھا، تہاڈے بزرگاں نوں؟ ہاں، اوہ پڑھیا ہویا تھا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تاں ہندگی پڑھیا ہویا۔ صحیح، صحیح، صحیح۔ اچھا، تے اودوں تسی ویاہ ویکھے نیں اپنے اوتھے اوہناں دے؟ ویکھے۔ جاندے رہے ویاہواں چ؟ آہو۔ ہن دسو کوئی تھوڑا بہت ویاہواں دے بارے، کی کی ملدا سی؟ اج کل تے بوتل پلا دیندے نیں، روٹی کھوا دیندے نیں۔ نہیں، نہیں، تو لڈو جلیبی بنا تھی۔ تے گھی جتنا مرضی پیو کوئی۔ دیسی گھی؟ دیسی۔ اتنے تنے سر نہیں لانا، اتنا ہٹنا نہیں، پانی نہیں جانا۔ تے جیہڑی دور برات جاندی سی، ہن تے گڈیاں کاراں۔ تو بھی گڈیاں پر جاتی۔ گڈیاں پر، گھوڑیاں پر، رتھاں پر۔ اچھا جی۔ چار پہیاں والے رتھ ہوتے، اس میں گموں جو ہوتے دو۔ کوئی یاد ہے کوئی پرانی، جتھے کتے دور تسی برات چ گئے ہووو، اوتھے کسے پنڈ دے وچ؟ پنڈ دے وچ برات نا گئے تے قصور۔ قصور؟ ہاں۔ کیہدا ویاہ سی؟ ماری بھانجی کا تھا۔ اچھا، تہاڈی بھانجی دا سی۔ ہاں۔ جاں تے پیدل، اک رات رہے راہ ما، ہاں۔ دوسری رات اپڑے تے۔ اچھا، دو رات، اک بہت دور تھا۔ جنگلو جنگل پڑا تھا۔ اچھا، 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 اچھا۔ تے اوتھوں فیر ٹر پئے اوسے ٹائم جدوں رخصتی؟ ویاہ ووہ کر کا فیر اپنے گڈے لے گئے تے جوڑ کا اپنے گڈیاں پر آئے تے۔ ہاں جی۔ گڈیاں پر آئے تے۔ صحیح، صحیح، صحیح۔ گڈے لے گئے تے نال۔ جوڑ کا تے اپنا اوپر بیٹھے آ گئے تے اوپر بیٹھے چلے گئے تے۔ کی کھوایا فیر اوہناں گھر والیاں نے؟ اس وقت بھی کھوایا کیا بھئی، یہی گھی اور بورا چلیا تھا۔ ہاں جی؟ گھی تے بورا۔ بورا اوہ کی ہوندا اے؟ پسیا اوہ ہوندا۔ کڑاہ جیہنوں کہندے نیں؟ نہ، نہ۔ اوہ کھنڈ پا کا اس ما کڑاہی ما، اس ما پھر گھوٹاں تے، گھوٹ گھوٹ کا نا، اس نوں پھلا تھا اوہ۔ اچھا، اچھا۔ پھول کا پھر اس کے اوپر گھی پاواں تے بمبا۔ جنا مرضی کو پواؤ۔ صحیح، صحیح۔ ہاں۔ جیہڑا جنا مرضی کھائے۔ ہاں، جیہڑا مرضی کھائے۔ اودوں دیاں خوراکاں فیر اج تک کم آؤندیاں پئیاں۔ ہاں۔ ہن تاں اسی تہانوں ڈیریوں لے کے آئے آں۔ ہلے وی تسی کم کردے پئے سی اوتھے۔ آہو، کرو رہے۔ ہن وی زمیندارا کر لیندے او؟ ہاں، گوڈی گاڈی کرو لے، نہیں تے کم ہی کردے رہے، مطلب۔ صحیح، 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 صحیح۔ ہن دسو، جدوں اوہناں نے تہانوں کہیا کہ بھئی تساں چلے جانا، آہو۔ تے تسی اوہناں نوں کہیا کہ اسی نہیں جانا۔ ہاں، میں نے منی کوئی نہیں ان کی۔ فیر کداں تسی ایتھوں نکلے اپنے پنڈوں؟ جد اک وار جیٹھ کا مہینے ما روزے تے، مہاں گئے کچلاہر، مہاں مہینہ رہے، بارشاں پڑی کوئی نہیں، بارانی علاقے تے۔ مہاں تے فیر مہینہ کو رہے، فیر گاؤں ما آ گئے، فیر نہ بارش پڑی، فیر ہم گئے کانتھڑی۔ کانتھڑی مہاں تے 20 کوس تھی۔ ایک رات راہ ما رہے، دوسری رات اپڑ گئے۔ صحیح۔ مہاں رہے مہینہ۔ صحیح۔ مال چاردے رہے۔ جد فیر زیادہ ہلچل ہوئی گئی نا، ہاں جی۔ فیر ہم نے کہا بھئی ویلے نال نکل چلاں، فیر کدی راہ ما مراں۔ اچھا، بہتی ہلچل ہو گئی سی؟ ہاں، فیر بہتی ہلچل ہو گئی، مارن کٹن لگے، فیر گٹن وڈھن۔ نہیں، تہاڈے پنڈ دے وچ حملہ ہویا کوئی؟ نہیں، نہیں، مارے پنڈ ما کوئی نہیں آیا۔ اوہ تو آپ اپنی زنانیاں کڈھ کے باہر لے گئے تھے، اپنے رشتے داراں ما۔ اچھا۔ مسلمان زیادہ نے، ان کے دو گھر تھے۔ اچھا، تسی اوہ اپنی لے گئے سی؟ اپنی پاسا چھڈیا تے بھئی نہ جانی، جاندے جاندے مانوں نہ مار جا۔ ہیں؟ انہیں اپنے بچے کڈھ دیے تے۔ صحیح، ہندوآں نے؟ آہو۔ صحیح ہو گیا۔ تے تسی فیر اوتھوں رات نوں نکلے، دنے نکلے؟ نہیں، رات نوں کوئی نہیں نکلے، دنے نکلے۔ اچھا، دن نوں نکلے۔ ہاں، مانوں کیہڑا ڈر تا؟ فیر نال دے پنڈاں چ حملے ہوئے سن؟ کوئی نہیں ہوئے، مارے سامنے کوئی حملے نہیں ہوئے۔ اچھا۔ ہاں، جا کے چمو بیٹھ گئے۔ مہاں لاساں دیکھی گئے دریا ما نوں، کوئی ہندو آ رہے، مسلمان آ رہے، وڈھدے۔ وڈھے؟ ہاں، جا رہے اپنا تردے۔ اچھا، لاشاں ویکھیاں تسی؟ ہاں، دیکھی۔ کیہڑی جگہ تے دیکھیاں سی؟ چمو۔ چمو شہر سی کوئی؟ پنڈ تا۔ اچھا، پنڈ سی۔ اس کے نال ہی ندی لنگھا سی، چنگی چوڑی ڈونگھی۔ تے تہاڈے پنڈ دے کول نہر کوئی نہیں سی لنگھدی؟ نہ، کوئی نہیں۔ صحیح، صحیح۔ اچھا، چمو دے کول تسی لاشاں دیکھیاں؟ ہاں، وہاں کیمپ پڑیا تھا نا ہمارا۔ اچھا، اوتھے کیمپ بنیا سی؟ ہاں، کنڈے دے اوپر پڑے تھے۔ کنا کو کیمپ چ بندہ ہونا اس ویلے؟ اس وقت تو تھوڑی جی، پھر جس وقت وہاں تے چلے نا، ہاں جی۔ پھر جا کے ہم رہے جنسوئی۔ تسی اپنے گڈیاں تے چلے سی؟ آہو، گڈیاں تے۔ سامان اپنا لیا پنڈوں؟ آہو، دانا پھکا لیا تھا۔ صحیح۔ وہاں تے پھر چلے ہم جنسوئی۔ وہاں جا کے پھر چوکھا قافلہ ہو گیا۔ پھر ہم 3 مہینے وہاں پڑے رہے۔ اوتھے ہی؟ ہاں۔ کیہڑی جگہ تے؟ جنسوئی دا۔ جنسوئی۔ وہاں دربار بھی تھا۔ پھر جس وقت آئی نا بکرا عید، ہاں جی۔ پھر انہوں نے کہا بھئی تھم امبالہ جانا، تیرا تبادلہ امبالے کا ہو گیا۔ اچھا، امبالہ جانا۔ ہاں، شہر ما، کیمپ ما۔ وہاں سے پھر گڈے جوڑ لیے، قربانی دی سویرے نوں، انہیں کہا قربانی نہ کراں۔ اچھا۔ سویرے آرڈر دے دیا، رات نوں انہیں بھئی تھاں نے امبالہ جانا۔ امبالے سے اپنا سویرے پھر گڈے جوڑ لیے۔ ہاں جی۔ وہ پیر کے لوے کماد کا قلعہ بھی تھا۔ ہاں جی۔ وہ کہتا تھا، ہم آپ تو اجاڑاں گے، مینوں بھی اجاڑاں گے۔ کون کہندا؟ مسلماناں کا تھا نا قلعہ کماد کا۔ اچھا۔ وہ پڑن نہیں دیتا۔ اچھا، اچھا۔ تھم آپ تو اجڑے پھراں، سانوں بھی اجاڑاں گے۔ وہ نہیں سی گئے؟ ہاں، نہیں، ہم اہیں پنڈ کے تھے نا جس میں بیٹھے تھے۔ اچھا، اچھا، پنڈ دے۔ جس وقت تے شام نوں ہویا نا آرڈر، ہاں جی۔ اوہناں نے چھٹی دے دتی بئی پاڑ لیو۔ میں تاں 5 منٹاں ما پٹ پٹ کا اوہ ماریا، بندے ڈھیر تے۔ پوری پیلی؟ ہاں، پوری پیلی پٹ کا گھنٹے کو ما اوہ کری۔ جی بہتے سی۔ چوپ کے سارے گنے؟ ہور، چھڈاں دے۔ لے جی، فیر امبالہ گئے، امبالہ جا کے رہے 8 دن۔ 8 دن دے بعد فیر مہاراج گیا بئی تھارا چالو جا گا پیدل قافلہ۔ ننگل توں لنگھ گیا تاں فیر ننگل ننگل تاں فیر رہے نہیں نا۔ اچھا۔ مہاں تے فیر میں پیدل چل پڑے، ہم آئے اُرا 15ویں دن۔ تہاڈے نال فوج تردی سی؟ کون تردا سی؟ پہلاں تے نیپالیے۔ اینے اینے کو تے چھوٹے چھوٹے جیہے ٹوپ لیے۔ تے اوہ بندیاں نوں آسا پاسا بالکل نہیں جان دیندے۔ اچھا۔ ہو ہو، نہ پٹھے وڈھن دیندے، نہ کھودن دیندے، نہ پانی پین دیندے۔ اچھا جی۔ ہاں۔ مہاں تے فیر دو کیمپ لگے تے فیر آ گیا مسلماناں دی ملٹری۔ ڈوگرا ملٹری۔ فیر اوہناں اجازت دتی بئی اتھاں وی جہاں مرضی پھرو، تہانوں کوئی ڈر نہیں۔ توپاں نال دی وڈی۔ تسیں پیو حقہ؟ توپاں نال دی۔ تسیں پیو حقہ۔ مہاں تے جی فیر میں تلاشی لئی راہ ما، جسے پا کہاڑی، بلم کوئی شے ہو، اوہنے تلاشی لئی گڈیاں دی۔ تلاشی کنہاں لئی سی؟ سکھاں نے۔ اچھا۔ بئی بس ہتھیار کھرجاں جیہڑے آ کوئی نپے آ، بھانڈیاں بھونڈیاں تلا، بوریاں تلا۔ ہاں جی۔ اوہ جنی کھوسے گئے، لکڑے کڈھ لیے، بہتیاں نے دبکائی رکھے تلا۔ صحیح۔ تہاڈے کول ہے سی ہتھیار؟ ہیں؟ تہاڈے پنڈ والیاں کول ہتھیار ہے سی؟ ہتھیار ایہی تے بئی بلم، کہاڑیاں۔ صحیح۔ ایہی تے۔ اچھا، مینوں ایہہ دسو، جدوں تسیں پنڈوں نکلے ہو، آہو۔ اوہ جیہڑے تہاڈے یار بیلی سن، آہو۔ اوہ ملے تہانوں، جنہاں تسیں ناں لیا؟ اوہ ملے، فیر اوہ قافلے ما ملے۔ اوتھے آئے؟ ہاں، اوہ مہاں مجھاں تی میرے کول بڑی چنگی جھوٹیاں۔ ہاں۔ اوہ کہا جی، ایہہ جھوٹیاں مینوں دے دے۔ کی سی؟ مجھاں تی دو، اچھا، تن۔ تسیں نال لے گئے سی؟ آہو۔ ہاں۔ نال لے گئے، اوہنے فیر کہا بئی ایہہ جھوٹیاں سانوں دے دیو کسے طرح کرو۔ مہاں میں نہیں دیندا۔ آتھا میں اجڑیا کر کے مینوں کہاں بئی لے لیو 100، لے لیو 200۔ ہاں۔ ایسی تے میں مہاں دین کوئی نہیں چوکا۔ صحیح۔ لے جی، فیر مہارے بندے فیر اوہنوں پا چھوڑ لگائے۔ دو بندے۔ تسیں دتیاں نہیں فیر؟ نہیں، دے دی۔ اچھا، دے دتیاں۔ ہاں۔ کنے دیاں؟ پتہ نہیں مینوں، اینا لیا کہ دوانی لیا، مینوں تاں اینا نہیں دیا۔ دو بھرا گئے تے رات رہ کے آئے اوہنوں پیا۔ ہاں۔ اگلے دن آئے سویرے۔ اللہ جانے اوہنے کیا دیا کیا نہیں، نہ مینوں بتایا۔ اچھا، دونے جھوٹیاں تسیں دے دتیاں نا؟ ہاں، چھڈیا ایہہ پنڈ جا کے چھڈ کے آئے۔ اچھا، چھڈ کے آئے۔ ہاں، فیر اوہ ہندو چھڈ گئے اوہنوں قافلے ما۔ صحیح، صحیح، صحیح۔ اللہ دا خیر اللہ۔ اچھا، فیر تسیں 3 مہینے اوتھے رہے؟ ہاں، کوئی نیڑا نہیں ہندو لگیا، کوئی نہ دھار نہ کوئی شے نہیں آئی۔ کیمپ دے وچ؟ نہ، نہ۔ رستے چ تسیں ویکھدے رہے ہو پنڈاں دے لنگھدے آ کہ اوتھے تباہی ہوئی ہے؟ تباہی لدھیانہ دیکھی آ، کہیں زنانیاں دی گتڑیاں پڑیاں، کہیں بندیاں دی لتاں پڑیاں، کہیں لاشاں پڑیاں۔ مہاں قتل عام، اگاں لائی پڑی دی مکاناں نوں۔ وڈھی کٹی، مہاں دیکھے۔ کنہاں، بچیاں دیاں؟ بچیاں دی وی، زنانیاں دی وی، بندیاں دی وی۔ بندیاں دیاں وی؟ ہاں، اگاں لائی پڑی دی مکاناں نوں۔ اچھا، نہیں، مسلماناں دے سن کہ سکھاں دے سن بچے؟ مسلماناں دے تے، سکھاں دے کہاں نہیں تے۔ وڈھیاں تے مسلماناں نوں تے۔ یعنی وڈھیاں تے مسلماناں نوں تے نا، مسلماناں نوں مار دیو، مار دیو۔ ہیں؟ اور مسلماناں نوں وڈھیاں تے، سکھاں نوں کون دا؟ سکھاں نوں تے اوہنوں وڈھیاں تے جیہڑے چڑھائی کرن تے اگے تے مسلمان پے جاندے۔ صحیح۔ اوہنوں وی تباہ کر دیندے۔ صحیح، صحیح۔ تے جہاں جہاں چڑھے آ، مسلماناں نوں نہیں چھڈے، فیر اگاں لا کے پھوک دئیے۔ تے پنڈ جدوں تسیں اوہ کیمپ دے وچ رہے 3 مہینے، اوتھے تہانوں کی خوراک ملدی رہی ہے؟ خوراک ایہی اپنی بوریاں ما آٹا دانا لے رہے تے، آٹا دانا لے رہے تے۔ ہاں جی۔ کنک بیجی، چھولے وی تے رکھے، بھنے۔ اپنی جیہڑا لے گئے اوہی کھاندے؟ آ گڈیاں ما اپنی کھاندے رہے۔ اوہناں نے رستے چ تہانوں کچھ نہیں دتا؟ رستے ما اک جگہ چھولے دیے۔ جس وقت کیمپ اتریا نا، ہاں جی۔ سویرے چلا تا، رات کے 9 بجے لگ چلی جاتا۔ ہاں جی۔ فیر 9 بجے فیر پچھلے آ جاندے۔ ہاں جی۔ فیر اوہنے چھولے دیے تے مینوں بھنے۔ صحیح، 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 صحیح۔ اوہ فیر تسیں کھادے؟ ہاں، چاٻے چُبے۔ صحیح ہو گیا۔ تے اس توں بعد فیر پاکستان کداں آئے، ایہہ وی دسو ہن۔ پیدل۔ اپنے گڈیاں دے وچ ہی؟ گڈیاں دے وچ۔ اوتھے 3 مہینیاں بعد فیر اوہناں نے تہانوں ایدھر آن واسطے فوج، اوتھے کوئی نویں آ گئی فوج؟ فوج مسلماناں کی چلی گئی۔ فیر اوہ نال ای آئی پاکستان ماں۔ اچھا۔ ہاں، فیر قصور آ کے 15ویں دن آئے دے۔ تردے ای؟ تردے۔ تے رستے دے وچ صاف سی جگہ کہ اوتھے وی کوئی خون خرابہ ہویا سی؟ نہیں، نہیں، کوئی خون خرابہ نہیں ہویا۔ رستے چ تہانوں صحیح سلامت لے کے آئے؟ بالکل صحیح سلامت۔ ایہہ ہے تاں، ہاں جی۔ جیہڑی زنانیاں جن پر گڈھے تے، تو گڈھیاں پر اپنے بچے زنانیاں بٹھائی سی۔ ہاں جی۔ جیہڑی پیدل گٹھڑیاں چکا چلاں دی نا، ہاں جی۔ اوہنے اپنا برکی دتی اے بچے نوں۔ ہاں جی۔ تے رک کے تلا جڑما بٹھایا تے اللہ بیلی۔ بچے نوں؟ ہاں، بچیاں نوں بٹھا جاندی۔ اوہ کیوں جی؟ اوہ نوں کہندی بئی ایہہ بچے چکاں کہ اپنا سامان چکاں۔ اچھا، ماں اپنے بچے نوں اوتھے بٹھا جاندی؟ ہاں۔ فیر پچھے اوہناں بچیاں دا کوئی وارث نہیں بنیا فیر؟ فیر پچھے تے فوج لیاوا دی چکا۔ اچھا، فوج چک لیندی سی؟ ہاں۔ ماں ولوں تے چھڈ گئی نا۔ اوہ تے چھڈ جاندے بس۔ کہندے اسیں بچے چکاں کہ اپنی گنڈھڑیاں چکاں۔ صحیح، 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 صحیح۔ تے تہاڈے والد صاحب وی نال ای آئے سن؟ اوہ تاں فوت ہو گئے تے پہلاں۔ اوتھے ای فوت ہو گئے سی؟ ہاں، 4 سال پہلاں فوت ہو گئے تے۔ اچھا، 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 4 سال پہلاں۔ میں سنیا رشتے داراں دے وچ وی بندے مرے سن۔ ایہہ دسدے نیں کہ خاندان مر گیا سی ایہناں دا۔ اوہ تاں پٹیالہ مریا تا نا۔ اوہدے بارے دسو تھوڑا جیہا۔ پٹیالہ تو یہ ہوتا نا بھئی، بادشاہ لگا پچھن بھئی، ہندو بلائے اوہنے۔ ہاں جی۔ تے ہم مسلماناں نوں کہندے نیں مار دیں گے۔ پٹیالے دا جیہڑا راجا سی؟ آہو۔ اوہ لے گئے جی، اسیں 6 دن ماں مار دیں گے۔ فیر بلائے مسلمان۔ ہاں بھئی، ہم ہندوؤں کو کتنے دنوں میں مار دیں گے؟ اچھا، اوہنے پہلوں ہندو بلائے۔ ہندو بلائے کہ مسلمانوں کنے دناں دے مارو گے؟ فیر بلائے مسلمان۔ اوہ لے گئے جی، ہم نماز پڑھ کے لگاں گے۔ ہاں جی۔ شام نوں ہندوؤں نوں ختم کر دیں۔ اوہ راجا سکھ سی؟ آہو، سکھ تو نہیں تا، ہور ای قوم تی سب، باہمن دا پتہ نہیں، باہمن دا پتہ نہیں کون تا۔ ہاں جی۔ ایہہ جی، اوہ لے کے بھئی، ایہہ 6 دن ماں ماراں اور ایہہ دیہاڑی ماں مکاواں ہندوآں نوں۔ ایہہ تے نہیں مار تے کم وادھو آ۔ ہاں، ہاں۔ اوہنے فیر ایہہ کم کریا نا، شہر کے ماں نہ بندہ بڑا اور نہ نکڑا، کلفی آرڈر لا دیا۔ اچھا، کرفیو لگ گیا۔ ہاں، کرفیو لگ گیا۔ فیر اوہنے ایہہ کم کریا بھئی تیرا لاہ لیا، تیرے جی مار لیے۔ ہاں جی۔ اگلے کا بوہا فیر لاہ لیا۔ ایہہ اس طریقے دے مارے مسلمان۔ اونج نہیں ماریاں دے۔ اچھا۔ فیر جاگدر تا اسی کا۔ اوہ گولی چلاندا رہیا، اوہنے بڑے ہندو مارے چبارے پر۔ کنے مارے؟ مسلمان نے۔ کی ناں سی اوہناں دا؟ ڈاکدر، فیض جاگدر۔ اچھا، رفیق۔ ایہہ فیض ڈاکدر۔ اچھا، ڈاکدر۔ اسی کے بادشاہ کا تھا وہ۔ اچھا، اچھا۔ رکھا ہے اس کا۔ وزیر سی۔ ہاں۔ اور پھر اس کا کیا کام کرے گا، جس وقت بہت دنیا ماری۔ ہاں جی۔ بلڈوزر لے کے پھر اس کی ٹکراں ماری، بلڈوزر کی کوٹھی نوں۔ ایک ٹکر ماری تاں نہیں کچھ بنیا، پھر دوسری ماری، اس میں بھی نہ بنیا، تیسری میں پھر مکان اڑ اڑ لگے گرن۔ تیسری پہ پیچھے ہٹ کے زیادہ ماری۔ ہاں جی۔ مہادیو پکڑ لیا۔ کیہنوں پکڑ لیا؟ فیض ڈاکدر نوں۔ اچھا، اچھا، اچھا۔ پکڑ لیا، گر جے گئے مکان، فیر آ نہیں گیا تالا۔ اچھا۔ اوہ لے کے بھئی تیں میرا ڈاکدر آ تے میں تینوں پاکستان ماں پہنچائی دینا۔ کہا جی دو جی ہم، 60 جی تے مارے، جن میں تے دو رہ گئے، میں پاکستان میں جا کے کراں گے کیا؟ اچھا، اوہدے 60 جی مر گئے؟ ہاں، 60 جی مارے گئے میرے۔ اوہنے ای مروائے؟ ہاں۔ بھئی جا کے پاکستان میں کیا کراں گے ہم؟ اچھا، اوہنوں ماریا کیویں؟ گولی نال ماریا کہ اگ لا کے؟ نہیں، نہیں، اوہ ڈاکدر؟ نہیں، اوہناں دے جیہڑے گھر والے سی۔ اوہ تے فیر پھوک پھوک کے مارے تلواراں گیلو، تلواراں گیلو، بھالیاں گیلو۔ تلواراں گیلو وڈھے نا۔ صحیح، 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 صحیح۔ جد تیرا بوہا لاہ لیے، چاہے بھالے مارو، چاہے تلواراں مارو۔ ہاں جی، ہاں جی۔ جدوں ایہو جیہے بیکار تے۔ صحیح، صحیح، صحیح۔ ہتھیار تے پہلے ای کھس لیے جی مسلماناں بدل۔ اس توں بعد فیر پھڑ لیا۔ اوہ لے کہندے، تیں میرا ڈاکدر آ، میں تینوں پاکستان میں پہنچائی دوں۔ پاکستان میں میں جا کے کروں گا کیا، جیہڑے میرے 60 جی وڈھ گئے؟ صحیح۔ تے میں کلا کیا کروں گا؟ میں کہا فیر، کہا میرا گولی مار دے۔ کہا تیں ڈاکدر، کہاں ماروں؟ کہا میرا پرپڑی میں گولی مار دے۔ صحیح۔ پرپڑی میں چھیتی مر جاؤں۔ تے پرپڑی میں گولی مروا کے مر گیا تھا۔ تے اوہدے نال دی جیہڑی سی، اوہ وی مار تی؟ اوہ وی مار تی فیر اوہ۔ صحیح، صحیح، صحیح۔ فیر جیہڑا نال وی ان کا باپ بچہ تھا، ہاں جی۔ اوہ گندے نالے ماں نوں نکلیا فیر۔ اگا موتی باغ تا۔ ہاں۔ اگا فوج بیٹھی تھی ماں۔ او مسلمان۔ لیاؤ پھکڑ کا۔ اوہنوں پھکڑ لیائے۔ پھکڑ کا لیائے۔ کہاں سے آئے جی؟ مردے کھپدے پٹیالے میں توں نکلے، گندے نالے میں۔ اچھا، ہاں، کیا آرڈر آ؟ ایہنوں کہا باغ ٹپایا، موتی باغ۔ جے پچھے مڑ کے دیکھیا، گولی ماراں گے، اگے نہیں دیکھیو۔ صحیح، صحیح۔ اوہ نال موتی باغ ٹپا کا تے فیر آ گیا۔ اوہ بئی اوہنوں ایہہ تاں بئی ایہدا نہیں جاگا، گولی مار دے گا۔ ہاں جی، ہاں جی۔ لے جی، فیر پڑے رہے 15 دن باجرے ما۔ 15 دن پڑے رہے باجرے ما بھکھے ستائے۔ صحیح، صحیح۔ 15 دن دے بعد اوہ رہ گئی تلی تھوڑی۔ اوہ لیکن بئی سویرے وڈھ کرنا اس تلی نوں۔ ہاں جی۔ بئی اگا فیر ہتھ لاواں گے۔ صحیح۔ ایہنے کہیا اس تلی میں جیڈی کو لوڑ نہیں، سویرے ایہنے سکھاں نے وڈھنی آ، سانوں وڈھ لین گے۔ فیر رات نوں نکلے مہاں تے۔ صحیح، صحیح۔ جیوں مہاں تے چلے، اگا جا کے اک ڈیرا تا باہر، ڈیرے پر لگے اوپر چڑھن، اوپر سکھ پڑے تے، ہو مسلو، ایہہ فیر کوٹھے میں تے پھکڑ کے تلا گر گئے۔ فیر ایہہ اگاں بھج گئے۔ فیر تن راتاں ما چاراں ما مارے پنڈ بنگائے گئے۔ صحیح، صحیح۔ ہاں، ڈردے بیٹھے اپنا لک چھپ۔ اچھا جی، تے اس توں بعد تسیں قصور آئے، قصوروں فیر کداں آئے اگے؟ قصوروں وی گڈیاں تے۔ گڈیاں تے آئے؟ ہاں، گڈے رکھے، ایتھے تیکر گڈے آئے ساڈے۔ اچھا، ایہہ پنڈ جیہڑا ہے، کیہڑا پنڈ ہے؟ ایہہ گوبند پورہ، ناں تے دریا قائد آباد۔ پہلا پرانا پنڈ دا ناں کی ہے اس دا؟ گوبند پورہ۔ گوبند پورہ؟ ہاں۔ ایہدا ضلع گوجرانوالہ؟ ہاں، ضلع گوجرانوالہ۔ تحصیل نوشہرہ ورکاں؟ ہاں جی۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ نیں آلے دوالے؟ آہ سارے آلے دوالے ڈھلا وی آ تے رجادا وی آ، گگیوں وی آ، ماڑی کوٹ وی آ۔ ہاں جی۔ آہ مٹواں وی آ، آہ ساری کاروال وی آ، ایہہ مٹواں ساری، ایہہ نال نال پنڈوں آ سارے دوالے۔ اچھا جی، ایہہ دسو، ایہہ پنڈ کڈا کو سی جدوں تسیں ایتھے آ کے بیٹھے ہو؟ تاں اوہ پنڈ ایہہ چھوٹا تا، ایہہ وی اوہ ودھ گیا بہت۔ ہیں؟ ایتھے کیہڑے لوک آباد سن؟ سکھ آباد سن پہلے؟ سارے سکھ تے اس ما ہندو۔ اس ما مسلمان تے دو گھر تن جلائیاں کے تے۔ ایتھے؟ ہاں، باقی ہندو تے سارے۔ جدوں تسیں آئے ہو، تہانوں ایتھے زمیناں زموناں مل گئیاں سی، ہر چیز مل گئی؟ نہیں، نہیں، کوئی شے نہیں ملی ہے مانوں۔ اگا تے امبرسر کے چنگڑ، ایہہ امبرسر نال ہی لگا تا۔ امبرسر۔ ایہنے پہلاں آ کے اپنے سارے مکان مل لیے تے۔ ایتھے آ کے؟ ہاں، تے میں تے اک مکان ہویا ایڈا کہ اس میں آٹھ گھر وڑ لیے۔ تلا سانتھرا پرائی کا کر لیا، اپنے پڑے رہے۔ اچھا، 1 منٹ، اذان ہو جاندا۔ سو جدوں تسیں ایتھے آئے ہو، آہو۔ ایتھوں دے لوکاں نے تہاڈے نال کی سلوک کیتا؟ ایہنے سلوک ایہی کریا تا بئی ایتھے کوئی شے نہیں ہوندی ہے، تم چلے جاؤ اورے تے۔ ہاں؟ ایتھے شے کوئی نہیں ہوندی ہے، اورے تے چلے جاؤ۔ کیہنے کہیا تہانوں ہے؟ بشندیاں نے، بئی لٹ ماری دبی جی جے ساری پیلیاں۔ ہاں جی۔ ہمارا مال چگ لیا، میرے مال لٹ ماری کر لی، پھڑیا ہویا تا۔ بھانڈا ٹھیکر سب بھرے تے۔ اوہناں دے؟ سکھاں دے۔ اچھا، اوہناں نے لٹ لئے سن۔ آہ، لٹے تے نا، اکٹھے کرے تے۔ کوئی عیسائی وی مر بنے آ، کوئی جلاہی وی مر بنے آ۔ مسلماناں نوں کسے نوں دین تے کسے نوں نہیں دین تے۔ ایہہ حالت آ فیر۔ تہانوں مکان مل گئے سی صحیح تہانوں ایتھے؟ نہیں، مکان کیا، اک گھر ما، اک برانڈے ما تھوڑے سے ما، تین گھر اک ما تے، دو کوٹھڑیاں تے، دو اس ما تے، اک پکے دی کوٹھڑی جی پھورا تے، اک ما چوڑا تے، اک ما پھتو تے، 20-20 وار دی گھر۔ اچھا، اچھا۔ مکان تے لبھا نہیں تے، مکان تے مل گئے چنگڑ۔ اچھا، تیلی چنگڑ پہلاں آ گئے امبرسر دے۔ تے تہانوں ایتھے اوہناں نے پیلیاں فیر واہن دتیاں؟ نہیں، کوئی سال دو تاں کوئی نہیں بیجن دی۔ فیر تسیں کداں بیجیاں؟ فیر جی مارے فیر گھر ہوئے گئے 300-400۔ فیر دھکے چ لگے ونڈن۔ ہاں جی؟ دھکے نال لگے فیر ونڈن۔ اچھا۔ ادھو ادھ۔ وی ادھ تھاریاں، ادھی ماری۔ بھریاں گنی تے اپنیاں چکلیاں ما تے فیر پنڈ۔ اپنے فیر گاہے گوہے فیر اوہ جیویں پر ونڈ۔ لڑائی شڑائی وی ہوئی اوہناں نال؟ نہ، لڑائی کوئی نہیں ہوئی۔ بندے فیر مارے وچ اوکھے تے۔ ہن جے لڑائی تاں ہوندی جے نہ ونڈن چکن دیندے اوہ۔ تہانوں زمین پوری ملی ایتھے آ کے؟ اوہ بس پوری پاری کہاں ملی آ، چوتھا حصہ مسکا ملیا کڑی آ۔ چوتھا حصہ ملیا؟ آہ، نیویں رہ رو گئی ساری۔ صحیح، صحیح۔ کھجل خراب بینواں بران۔ پنڈ یاد آؤندا اپنا؟ ہاں، ہاں۔ بس یاد تو کیا آنا تھا۔ ہاں جی۔ جدوں اپنا جی کوئی نہیں مہاں، یاد تو تاں آندا جے کوئی پچھے کوئی رہے۔ تے ویسے واہ، واہ، اوسے تھاں یاد آوا، مہاں مرچاں لاواں تے، پونڈے لاواں تے، ہر شے لاواں تے۔ تے ہن تہاڈا گھر بار وی ویکھن نوں دل کردا اپنا؟ چلو دیکھ لیں گے جے دیکھیا۔ کنا کو دل کردا تہاڈا؟ وکھا دئیے فیر تہانوں پنڈ؟ ہاں، کاف پنڈ آ، اسیں وی ویکھ لاں گے۔ ایہہ جی جیہڑے بندے اوتھے ویکھن دے ہون گے نا ویڈیو، کوشش کرن گے جی تہانوں پنڈ وکھا دین۔ تے ہور کوئی اپنے یار بیلی نوں کسے نوں سلام دعا دینی اے، جیہڑے تہاڈے نال پڑھدے رہے نیں یا کھیلدے رہے نیں؟ جے تاں مہاں جاں گے، جے دیکھاں گے تاں ہی۔ ایتھے تے چلیا جائے گا سب کچھ۔ اوہ کیا واسطہ پرزا۔ ایہدے وچ ہی جائے گے نا۔ ہاں، سلام دعا جیہڑا۔ جے کوئی ہے کوئی یار بیلی دا ناں یاد تے دس دیو۔ شاید کوئی۔ اک تاں سادھو آ۔ سادھو۔ میاں۔ ہاں جی۔ اک تیجا۔ ہاں۔ بھوپا اس کے ناں، اک کپورا۔ چار جانو تاں سارے ای آ۔ اچھا، تہاڈی عمر دے سن؟ آہو۔ چلو جی، اگر اوہناں دی لاش سندی ہوئی یا اوہ سندے ہوئے تے جواب دین گے تہانوں۔ ہاں۔ ٹھیک ہو گیا بزرگو، بہت مہربانی، بہت شکریہ۔